راہ صاحب، کہ رہیا ساری زندگی سکیاں دا ای متریاں وانگ سلوک اے۔ جیو۔ راہ نماز، کہ رہیا ساری زندگی سکیاں دا ای متریاں وانگ سلوک اے۔ ہاں۔ کساں ایہو جیہاں آئن نی تاں سانگیاں دے مڈھوں گز ونجنے آن گھو کے۔ ہاں۔ اور بھائی جان، جداں بت چوں عزرائیل آ کڈھسی، ہاں، جند ثمر نفیس ملوک اے۔ ہاں۔ کئی مودھیاں منجیاں مار کے روسن، توں آکھنا چھٹ گئی چوک۔ چوک اے۔ راہ صاحب، کہ ساڈا نہ بن، نہ بن زندگی سارے، اساں تیں ہو کے جی لینا اے۔ واہ جی واہ۔ صبراں دی سوئی نال بالآخر پھٹ زخمی جگر دا سی لینا اے۔ اوئے۔ واہ جی واہ۔ تے تیرا دتا ہویا زہر وچھوڑے دا، ہاں، اکھیں نوٹ کے قاسم پی لینا اے۔ ہاں۔ کدی راہ تے ٹکرے ہس پیا کر، تیتھوں ہور غریباں کی لینا اے۔ واہ جی واہ۔ تیرا دارو ہی کوئی نہیں، توں گھلنا ہی کوئی نہیں، میرے جگر دے زخم کوں رتیا۔ ہاں۔ توں دکھدیاں راہنا جیندیاں تائیں، نت نویاں روز ستتیا۔ ہاں۔ اور نبھے وقت نوں ثمر تاں لیک لوائی نہیں، راہ صاحب۔ ہاں جی، ہاں جی۔ نبھے وقت نوں ثمر تاں لیک لوائی نہیں۔ ہاں۔ ہاں، لاج پلیندا وتیا۔ جیو۔ توں وی چھوڑ گیا، تیرا حق نہ بندا، جا کملیا مار نوں گھتیا۔ جیو۔ کہ ساہ دی کھیڈ اے، کداں تائیں رہسی۔ ہاں۔ ہو سکدا اے جھٹ تائیں ہر جاوے۔ اوئے ہوئے۔ واہ جی واہ۔ بت کفن دے وچ ملبوس ہووے، روح دور دا پینڈا کر جاوے۔ واہ۔ پر میری منت قاسم نہ بھل ونجیا۔ ہاں، جیو، جیو۔ جیہدا نبض نمانی ٹھر جاوے۔ ہاں۔ میرا ہکو ہک لگدا اے دنیا تے، اونوں نہ دسیا اے ودا مر جاوے۔ جی، حق نواز۔ راہ صاحب، کہ جیندے نال حیاتی ساجھی رہی اے، کیویں آکھیے ہن بند نیتا اے۔ ہاں۔ راہ صاحب، جیندے نال حیاتی ساجھی رہی اے، کیویں آکھیے ہن بد نیتا اے۔ ہاں۔ بھاویں جان کے سال غریباں دی رہیا اکھ توں ثمر کنڈیتا اے۔ ہاں۔ اور قاسم کاز، میں وی اپنی آس دا لہو کڈھ کے، ہاں، اوہ سمل دی تھار تے پیتا اے۔ ہاں۔ اور جیندے آیاں نبضاں مڑ چل پئیاں، کائیں وین سراندیوں کیتا اے۔ راہ صاحب، کہ ہوندا ول نہ لیکھ لکیر دے وچ، ساڈا مل چودھار اچ کوئی نہ۔ ہاں۔ سانوں رعیت بنا کے لئی وتیا، ایڈا پد سردار اچ کوئی نہ۔ کوئی نہ۔ ڈٹھا ہر پاسے قاسم وکن توں پہلے۔ ہاں۔ جو چوکھا رش بازار اچ کوئی نہ۔ ہاں۔ جیندی غرض دے کارڈ نیلام ہو گئے، او بشر قطار اچ کوئی نہ۔ کوئی نہ، کوئی نہ۔ ہک دور اسی وی خاص ہاسے، سانوں عام کیتوئی مڑ چھوڑ گیو۔ ساڈے مل دی کہیں نوں بھل کائے ناہی، بے دام کیتوئی مڑ چھوڑ گیو۔ جیو۔ اور بھائی جان، اساں عاقب پتھر مزاجاں نوں، ہاں، پہلے رام کیتوئی مڑ چھوڑ گیو۔ ہاں۔ دھنگی سانجھ بنا کے بے قدرا بدنام کیتوئی مڑ چھوڑ گیو۔ زندگیاں ہوئے۔ قاسم، سوالی ویکھنا کس طریقے دا اے۔ ہاں، ہاں۔ کہ ڈٹھا وکھرا روپ سوالی دا، ہک عجب انداز بنائی رکھدا اے۔ زندگیاں۔ سارے شہر اچوں قاسم خیر نہیں منگدا، ہکے بشر دا در کھڑکائی رکھدا اے۔ ہاں۔ جداں کھلدن تاک حویلی دے، ہاں، اکھیں ادب دے نال جھکائی رکھدا اے۔ کجھ منگن کوں جا اتاں ویکھ نہیں سکدا، کاسا کنڈ دے مگر لکائی رکھدا اے۔ زندگیاں۔ توں کیوں نہیں ویکھ سکدا؟ سوالی دا مقصد کی آ پھرنا دا؟ راہ صاحب، گل سمجھیے۔ اچھا۔ کہ کدی ڈھیسی خیر دلاسیاں دی، جھولی آس دی تان کے آؤنا۔ واہ پرانے۔ مینوں کملا ویکھ کے تاک نہ دے، تیری شکل سیان کے آؤنا۔ واہ۔ اور حق نواز، تیرے ورگا عاقب دسدا ہی کوئی نہیں۔ ہاں۔ ساری دھرتی چھان کے آؤنا۔ ہاں۔ تیری اکھی دا مقناطیس چھکیندا اے، بھلا میں کوئی جان کے آؤنا۔ آؤنا، واہ جی واہ۔ سب کے تینوں ٹردیاں واری آکھیا نا، ہاں، وت ول نہ آسیں ہاٹا۔ ہاں۔ واہ جی واہ۔ میتھوں نکھڑ کے ہجر مصیبت وچ ہر پل گھبراسیں ہاٹا۔ ہاں۔ منہ ویکھ کے قاسم شیشے وچ، ہاں، کدی خود شرماسیں ہاٹا۔ مینوں مگروں بھجن دی عادت نہیں۔ نہیں، میرا چن پچھتاسیں ہاٹیا۔ راہ صاحب، میری سک تے سوڑ دا وسدا گھر آ، بال سدیندئی آ ونج۔ واہ جی۔ قاسم کاز، میری سک تے سوڑ دا وسدا گھر آ، بال سدیندئی آ ونج۔ اچھا جی۔ اے حبدار میرا، دلدار میرا، دلشاد سدیندئی آ ونج۔ او راہ صاحب، کھٹ آئے نہر پہاڑ وچوں، ہاں، فریاد سدیندئی آ ونج۔ کدے رجھ گیا مالک زندگی دا، ارشاد سدیندئی آ ونج۔ زندگی ہو۔ سب کہ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بݨدا اے۔ حق بݨدا اے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بݨدا اے۔ واہ۔ بندہ ایہو جیہا قاسم دھرتی تے، ہاں، ودا راٹھ سدیوے حق بݨدا اے۔ ہاں۔ جیڑھا پگڑی ویچ کے خوشیاں لوے، جیڑھا پگڑی ویچ کے خوشیاں لئے، اونوں مار گھتیوے حق بݨدا اے۔ راہ صاحب، نسلاں دا فرق ضرور ہوندا اے، ہن اثر جنیندیاں رڳاں۔ ہاں۔ قاسم کاز، نسلاں دا فرق ضرور ہوندا اے، ہن اثر جنیندیاں رڳاں۔ واہ جی واہ۔ پک ہو گیا جدݨ دھرو کیتا اے کسے اوتری نسل دے ٹھڳاں۔ ٹھڳاں، جی ہاں۔ اور کر اپݨے زان جنہاں دیاں میں، ہاں، نیاں بنھن کدوکیاں لڳاں۔ ہاں۔ او نہ ترکلیوں پائے کے بھرم دیاں، سروں چا سٹیاں پڳاں۔ پڳاں، جی ہاں جی۔ کہ میرے ہاں اچ کنڈے نفرت دے، نہ پوڑے کر توں تھک پوݨا۔ واہ جی واہ، واہ، عبدالنواز بھائی واہ۔ گھر چوں قافلے خوشیاں دے، نہ موڑے کر توں تھک پوݨا اے۔ زندگیاں نشورا۔ پتوں پھدے ہوئے چھوڑ کے مگروں بھڄݨا اے۔ ہاں۔ نہ چھوڑے کر توں تھک پوݨا اے۔ ہاں۔ جو کھیتنے دینا اے قاسم نوں کجھ تھوڑے کر۔ ہائے، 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 واہ جی واہ۔